جڑا علماء کرام دے واز سن کر کے بھی اپنے دل تے اثر نہیں سی لیندا جڑا کہندا سی آ جگ مٹھا تے اگلا کس نے ڈٹا جڑا کہندا سی میرے تے جوانی دے دن میں اے میرے کھان پین دے دن میں اے میرے موج تے مستی دے دن میں اے میرے عیش و عشرت دے دن میں ہن بھی جی کیویں دیاں گلاں کردے جے تانوں تے ہر ویلے نمازاں دی پئی رہندی ہے نمازاں تسی پڑھو جنہ مسجد دے اندروں تنخواہ لینیاں نے نمازاں بوڑھے بابے پڑھن جنہ دا موت والا ویلا قریب آ گیا میں جو مسجد دے اندر آواں میں جو مسجد دے اندر آ کر کے بیٹھا جانتے نہیں جے یہ جوانی تے مستانی ہویا کر دیئے نوجوان تے انج دیاں گلاں بھی کردے نے وہ جوانی نہیں ہے جن دی کوئی عجیب کہانی نہیں ہے میرا ویر قصے تے کہانیاں تے جوانیاں سب ایتھے رہ جانا ہے اللہ دا نافرمان بندہ جدو مالک دے دربار اندر جائے گا اینج کر کے اپنا ہاتھ پیچھے چھپائے گا آئے کاش حضرات گرامی آج تے میرے درس دا پیغام دیئے ہوئے کہ میں تے تسی ایک لفظ کاش جیڑا ہے یا لیتنی کاش والا لفظ پچھتاوے والا لفظ ان دے کولو بچ جائیے میں تے تسی قیامت دیاں ذلتاں تو بچ جائیے میں تے تسی قیامت دی رسوائی تو بچ جائیے میں تے تسی قیامت والے دن رب دے کہر تے عذاب تو بچ جائیے ایک بندہ انج کر کے اپنا ہاتھ پیچھے لکائے گا آکے گا آئے کاش میرا حساب بھی نہ ہوندا آئے کاش میرا حساب کتاب بھی نہ ہوندا حالانکہ انی سلطانیہ مینوں میریاں چدراں دے مار دیتا ماں اغنا انی مالیہ اج میرا مال بھی کم نہیں آیا حالانکہ انی سلطانیہ مینوں میری جناب آکڑ پن نے مار چڑیا مینوں میری دنیا دے عہدیاں نے مار چڑیا آئے کاش میرا حساب کتاب نہ ہوندا آپ پیچھے چھپایا حکم ہوئے گا ان دی کمر دے اندروں ان دا ہاتھ نکال کر کے ان دے بائیں ہاتھ دے اندر نہ میں امال پکڑا کر کے اس بندے نو جہنم دے اندر سٹ دیتا جائے حضرات گرامی جہنم دے اندر سٹن دا حکم کون دے رہے نے میرے پروردگار دے رہے نے فرمایا خذو فغلو خذو فغلو خذو فغلو پکڑ لو تے جہنم دے اندر سٹ دو نا حضرات میں بیان کر رہے ہیں تے تسی سن رہے جے آج ساڈے دل اتنے سخت ہو گئے نے آخرت دیاں گلاں بھی ساڈے تے اثر نہیں کر دیاں آخرت دے واز بھی ساڈے تے اثر نہیں کر دے لیکن جان دے جے ایک کتنا سخت جملہ ہے نا جان دے جے ایک کتنا دل نو ہلاک دینے والا جملہ ہے اس جملے دی شدت محترم قاری صاحب بھی سمجھ سکتے ہیں جڑے جناب صرف و ناپ دے قواعد دے مطابق ترجمہ اور تفسیر پڑھاندے نے خذو فغلو میرے ملائکہ پکڑ لو تے جہنم دے اندر سٹ دو پکڑ لو تے جہنم دے اندر پھینک دو اس میرے نافرمان بندے نو خذو فغلو ثم الجحیم صلو پھر جہنم دے اندر پھینک دیتا جائے اور کیویں پھینکنا ہے ثم فی سلسلۃ ذرعها سبعون ذراعا فاسلکو میرے ملائکہ انج کرو نا اس میرے باغی بندے نو 70 زنجیراں مار کر کے اس بندے نو جہنم دے اندر سٹ دیتا جائے حضرات گرامی جان دے جے کیڑیاں
زنجیراں اگر ایک زنجیر 70 بندیاں نو ماری جائے ایک زنجیر ہی کافی ہو جائے گی لیکن اللہ پاک نے اپنے نافرمان بندیاں نو قیامت والے دن ذلیل کرنا ہے اپنے نافرمان بندیاں نو قیامت والے دن رسوا کرنا ہے نا انہاں نو نافرمانیاں دا مزہ چکھلانا ہے نا آکھیا جائے گا جہنم دیاں زنجیراں مار کے انہاں نو جہنم دے اندر 70 ہاتھ لمبی زنجیر مار کر کے جہنم دے اندر چھوٹ دیتا جائے حضرات گرامی جدو اتنا حکم ہوئے گا 70,000 فرشتے ان دی طرف دوڑا لگے میں زنجیر مارا میں سب کو پہلے جگڑا میں سب کو پہلے جگڑ کر کے انہوں جہنم دی اندر سٹا حضرات گرامی زنجیر کیویں مانی جائے گی میں جدو اس آیت کی تفسیر نو پڑھیا اللہ دی قسم میرا تے دل ڈر گیا مجرمہ دیاں کفیتہ کی ہون گیا مجرمہ دیاں حالتہ کی ہون گیا اللہ دے نافرمانہ دیاں صداواں کی ہون گیا اللہ دے نافرمانہ دا انجام کی ہوئے گا تفسیر دی اندر لکھی ہے نا ان دے منہ دے اندروں 70 ہاتھ لمبی زنجیر داخل کر کے بہانے درستوں نکال کر کے انہوں جناب اس طرح کر کے پکڑ کے فرشتے جہنم دے اندر سٹ دینگے یہ جہنم دے اندر چلا جائے گا اللہ دا نافرمان بندہ اللہ دا باغی بندہ حضرات گرامی جہنم اندر جا کر کے بھی پچھتائے گا میں قیامت والے دن دا پچھتاوا بیان کر رہی ہوں پہلے تیرے سامنے موت دا پچھتاوا بیان کیتا اور قیامت والے دن دا پچھتاوا بیان کر رہی ہوں ایک قیامت والے دن کہ سمداز نل پچھتا رہی ہے اندر ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون میرے اللہ دنیا تے بس سنیا کر دے سی اسی دیکھیا نہیں سی لیکن مالکا اج تے سی اکھی ویکھ لیا ہے نا اج تے سی کنی سن لیا ہے یا اللہ سانو یقین ہو گیا ہے ایک واری سانو دنیا تے بھیج یا اللہ تینوں راضی کر کے واپس آواں گے اللہ ایک واری دنیا تے بھیج اسی تینوں واپس کر کے آواں گے ادھر بندہ پچھتا رہی ہے نا ادھر جہنم آوازاں لگا رہی ہے یا اللہ حل من مزید حل من مزید حل من مزید اللہ اور بندے بھیج اللہ اور بندے بھیج اللہ اور بندے بھیج تیرا میرے نال وعدہ سی میں تینوں پر دواں گا حضرات گرامی حدیث دیا تفسیر دیا کتاب اندر لکھے ہیں اللہ پاک اپنی ایڑی مبارک جہنم تے اوپر رکھن گے گناہگار تے گناہگار رہ گئے اللہ دی قسم میں رب دی ایڑی رکھن تو بعد جہنم دیاں بھی چیخاں نکل جان گیا جہنم دیاں بھی چیخاں بلند ہو جان گیا میرا ویر جڑی عذاب دین واسطے اللہ نے جہنم تیار کیتی ہے وہ دیاں جدو چیخاں نکل جان گیا خود اندازہ لگاؤ اس جہنم دے اندر جڑے گناہگار ہونگے اس جہنم دے اندر جڑے مجرم ہونگے اس جہنم دے اندر جڑے اللہ دے باغی ہونگے انہاں دیاں آلتا کی ہونگیاں انہاں دیاں کفیتا کی ہونگیاں انہاں دی کفیت داندازہ اللہ دی قسم دنیا تے لگایا ہی نہیں جا سکدا رو رو آکن دنیا اندر پیج ربا ایک واری من قرآن تے حدیث نبی دی تے کرسا تابے داری حکم ہو سی ان دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا میرا ویر اس وقت دے پچھتان نالو بہتر ہے آج
آج میرے تیرے پاس وقت ہے، آج میرے تیرے پاس علماء بھی موجود نے، آج دسن والے بھی موجود نے، آج پڑھان والے بھی موجود نے، آج سمجھان والے بھی موجود نے، آج زندگی دا سانس بھی چل رہی ہے نا، آج قیمتی کڑیاں بھی باقی نے نا، اپنے کریم رب دے نال صلح کر لینا، اپنے پروردگار دے نال صلح کر لے۔ حضرات گرامی دو پچھتاوے میں تواڈے سامنے بیان کیتے نے، ایک موت دے وقت دا پچھتاوا، اللہ سانو موت والا ویلا آسان فرما دے، دوسرا قیامت والے دن دا پچھتاوا، اللہ سانو اس پچھتاوے تو بھی محفوظ فرما دے۔ میرا ویر تیسرا تے آخری پچھتاوا میں تیرے سامنے بیان کر رہا ہوں، میں تیرے سامنے بیان کر کے اجازت چاہواں گا کہ قیامت دا دن نا مجرم کی میں پچھتان گے۔ قرآن نے اعلان کیتا وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا۔ حضرات گرامی یہ پچھتاوا دنیا تے گندیاں دوستیاں والا پچھتاوا ہوئے گا، ایک گندیاں یاریاں جیڑیاں لگائیاں نے انہاں یاریاں والا پچھتاوا ہوئے گا۔ میرا ویر اے بندہ پچھتائے گا، دنیا تے بندہ پچھتاندا ہے تے پچھتا کر کے کی کردا ہے، بندہ طرح طرح دے جناب عمل کردا ہے، کوئی پچھتاندا ہے تے پچھتا کر کے اپنے بال نوچدا ہے، کوئی پچھتاندا تے پچھتا کر کے اپنے رخسار پیٹدا ہے، دنیا تے کوئی پچھتاندا ہے تے پچھتا کر کے اپنا گریبان چاک کردا ہے، اپنے کپڑے پھاڑدا ہے، دنیا تے کوئی پچھتاندا ہے تے پچھتا کر کے اگر اور کچھ بھی نہ کرے اے جناب خودکشی کر لیندا ہے، اپنی زندگی دا خاتمہ کر لیندا ہے۔ حالانکہ اے کوئی مسئلے دا حل نہیں ہے، جڑا بندہ خودکشی کردا ہے انہوں تے مرن تو بعد بھی چین نہیں ملدا، دنیا میں اکتا کے کہتے ہو مر جائیں گے مٹ جائیں گے ختم ہو جائیں گے، او بھائیو اگر مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے، مرن تو بعد بھی اگر سکون نہ ملے پھر کدھر جاؤ گے، بندہ زیادہ تو زیادہ خودکشی کر لینا ہے، لیکن قیامت والے دن دا جڑا پچھتاوا ہے نا لا یموت فیہا ولا یحیا، نہ تو زندگی ہوئے گی تے نہ ہی بندے نو موت آئے گی۔ پچھتام دا انداز کی ہے یوم یعض الظالم، یہ ظالم بندہ اللہ دا نافرمان بندہ قرآن نے پچھتان دا انداز بیان کیتا ہے نا، اپنی انگلیاں نو اپنے دنداں دے نال کٹے گا، اپنے ہتھاں نو اپنی داڑاں دے نال کٹے گا، ہتھاں تے چک مار مار کے کہے گا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، آئے کاش میں دنیا تے رسول دا رستہ اختیار کیتا ہوں، آئے کاش دنیا تے میں نبی پاک دیا باتاں نو منیا ہوں۔ حضرات گرامی جڑا اگلا پچھتاوا ہے نا یہی میں پیغام دے کر کے بات رو ختم کراں گا، یہ بندہ کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، آئے کاش میں فلاں بندے نو اپنا دوست
دوست نہ بنایا ہوندا ہائے کاش میں فلاں اللہ دے مجرم بندے نال یاریاں نہ لائیاں ہوندیاں میرا ویر میں پیغام دینا چاہنا خاص کر نوجواناں نو او نوجوانوں گندیاں یاریاں نہ لگایا کرو گندیاں دوستیاں نہ لگایا کرو ایک گندیاں یاریاں بندے نو دنیا اندر بھی برباد کر دیا نے ایک گندیاں دوستیاں کل قیامت والے دن بھی ذلیل کروا دین گیا ایک گندیاں یاریاں تے گندیاں دوستیاں دے نتیجے تسی دنیا اندر نہیں دیکھ دے جوان لڑکیاں نے جدو گندیاں دوستیاں لگائیاں باپ دی عزت خاک اندر مل گئی جوان لڑکیاں نے جدو گندیاں یاریاں لگائیاں باپ زمانے در معاشرے اندر ذلیل ہو کر کے رہ گیا جوان لڑکیاں نے جدو گھروں بے پردہ ہو کر کے باہر نکل کر کے غیر محرم لوگاں نال ملاقاتاں کیتیاں عدالت اندر جا کر کے نکاح کیتے میں میرا ویر معاشرے دی اندر ذلت تو علاوہ اور کچھ نہیں ملیا گھر اجڑ گئے گھر برباد ہو گئے جوان لڑکیاں نے جدو گندیاں یاریاں لگائیاں نے کوئی چوریاں دی گندی عادت لگ گیا کوئی ڈکیتیاں دی گندیاں وارداتاں تے لگ گیا کوئی شراب دے گندے نشیاں تے لگ گیا کوئی سگرٹاں دی گندی عادت تے لگ گیا کوئی زنا جیسیاں گندیاں حرکتاں تے لگ گیا اور پھر ان دا انجام دنیا اندر ذلت تو علاوہ اور کچھ بھی نہیں ملیا میرا ویر گندیاں دوستیاں نہ لگایا کر گندے بندے نو اپنے قریب نہ بہن دیا کر گندے بندے دے قریب جا کر کے نہ بیٹھیا کر بلکہ جدوں بھی بیٹھے نیک بندے دی محفل اندر بیٹھیا کر جدوں بھی بیٹھے چنگے بندیاں دی محفل اندر بیٹھیا کر ایک گندیاں دوستیاں بندے نو ذلیل کرا دیندیاں نے ویندے نہیں جے جدوں بڈھے باپ نو سفید داڑھی والے باپ نو اچانک پیغام آندا ہے کہ بابا جی تہاڈا بیٹا تے فلاں برا کام کردا پکڑیا گیا تہاڈا بیٹا تے فلاں گندی حرکت پکڑدا پکڑیا گیا تہاڈے بیٹے دا نام فلاں دی واردات اندر آ گیا بابے دیا اکھاں دے اندروں آنسو جاری تا ہوندے نے کہ لوگ تانے مار رہے ہوندے نے کہ تیرے باپ نے تیریاں تربیتاں نہیں کیتیاں تیرا باپ تے بڑا نیک سی تو کندے تے چلا گیا ایک گندیاں دوستیاں تے گندیاں یاریاں نے جڑا صرف تینوں ذلیل نہیں کروان گیا بلکہ تیرے بوڑھے باپ دی عزت نو خاک اندر ملا دین گیا میرے نوجوان ویرو گناہ کرن لگے گندیاں یاریاں لگا لگے کم از کم باپ دے سفید والاں دا تے حیا کر لیا کر باپ دے معاشرے اندر جڑا مقام میں نہ ہوتا تے خیال کر لیا کر حضرات گرامی میرے نبی نے مثال دے کر کے سمجھایا آپ فرماندے لوگوں جڑی نیک محفل نہ ان دی مثال اس طرح کہ جس طرح ایک خوشبو والی دکان ہے انہیں خوشبو والے نو اپنا دوست بنا لے آؤ یہ ان دی خوشبو والی عطر والی دکان تے جا کر کے بیٹھے آؤ نبی پاک فرماندے نے ان کی ہوئے گا یاد تے بندہ خوشبو آپ اندے کلو خرید لوے گا میرے نبی فرماندے نے اگر انہیں خوشبو نہ خریدی دکاندار ہو سکتا ہے دوستی دی وجہ تو انہوں خوشبو دا تحفہ دے دے میرے نبی فرماندے نے اگر خریدے بنا دکاندار تحفہ بنا دے اندے اٹھے بیٹھن دی وجہ تو اس بندے نو خوشبو اپنے آپ ہی آ جائے گی خوشبو دا آنا کسی صورت دے اندر رک نہیں سکتا میرے نبی نے فرمایا لوگوں ایک چنگی دوستی دی مثال ہے عالم دین دے کول آؤ گے یا مسئلہ بیان کرے گا تو ہمیں سمجھ دے اندر آ جائے گا یا پھر تسی ان دے کول پوچھ لو گے تو ہمیں صلاح ہو جائے گی اگر تسی پوچھو بھی نہ وہ دسے بھی نہ لیکن ان دی جڑی محفل ہے اس محفل دی برکت دے نال تو ہنو خوشبوہ اپنے آپ بھی آ جان گیا
گیا میں تے عبداللہ غزنوی رحمت اللہ علیہ دے تقوی دے متعلق سنیا انہاں دی نماز دے متعلق سنیا کہ جڑا بندہ ایک مرتبہ مولانا عبداللہ غزنوی رحمت اللہ علیہ دی محفل دی اندر آ کر کے بیٹھ جاندا ایک نماز انہاں دی امامت دی اندر پڑھ لیندا ساری زندگی انہوں اس نماز دیا لذتاں ختم نہیں سی ہوندیاں نیک محفل اندر آیا کرو نیکاں نو اپنا دوست بنایا کرو نیکاں دیا دعوتاں کریا کرو نیکاں نو کھانا کھلایا کرو نا گندے بندے دے کبھی بھی قریب نہ جایا جے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب فرماندے نے بری محفل گندی دوستی دی مثال یہی ہے نا گندے بندے دی مثال اسی طرح ہے نا جس طرح ایک بھٹی والی دکان ہے نا جس دے اندر آگ جل رہی ہے لویا پگھلایا جا رہی ہے نا میرے نبی فرماندے نے اگر اس بھٹی والے کو جا کر کے بیٹھے گا بندہ ان دے اندر آگ دیاں چنگاریاں نکلن گیا کپڑے برباد کر دین گیا نبی پاک فرمان دینے اگر آگ دیاں چنگاڑیاں نہ بھی نکلن ایتے بیٹھن دی وجہ تو اے بندہ بدبو ضرور محسوس کرے گا میرے نبی فرمان دینے ایتے گندے بندے دی مثال ہے یہ آتے ہو تو انو بھی گندہ کر دوے گا اگر گندہ نہ کرے گا ان دی گندگی دی وجہ تو لوگ بھی تو آڑے نال نفرت کرن لگ پہن گے حضرات گرامی ذرا توجہ کر دے جانا ایک وقت سی ایک گندیاں دوستیاں مدود ہویا کر دیا سی یا چوک اندر ہندیاں سی چرستے اندر ہندیاں سی ایک وقت سی ایک گندیاں دوستیاں دی اکلی مٹ ہندی سی یا سکول دے ٹائم ہندیاں سی یا کالج یونیورسٹی دے ٹائم ہندیاں سی لیکن آج معاشرہ اتنا بگڑ چکی ہے نا جڑا میرے تیرے کوئی موبائل ہے نا ایک گندیاں دوستیاں اس موبائل کے اندر آ گئیاں پاس ماں بیٹھی ہے نوجوان ماں دی زردہ بھی خیال نہیں کردہ جناب گندی چیٹ پیا کردہ پاس باپ بیٹھا ہے جوان بیٹی اپنے باپ دی زردہ بھی خیال نہیں رکھ دی باپ نو نہیں پتا کہ میری بیٹی پڑھ دی کی پئی ہے باپ نو نہیں پتا میری بیٹی کر دی کی پئی ہے بیٹی کہیں دی باپا میں آپ کی عزت کا خیال بھی رکھوں گی میں آپ کی شان کا خیال بھی رکھوں گی مجھے موبائل لے دیں میں نے آن لائن کلاس لینی ہے آن لائن کلاس لین دے بہانے اندر اس موبائل دے ایسے ایسے گل کھلائے جام دینے میں اپنی آپ ماما پہنا نو رب دا واسطہ دے کر کے کہنا میں اپنے نوجوان ویرانو اللہ دا واسطہ دے کر کے کہنا اپنے باپ دیاں نظران تو تے اوجل ہو سکدے جے اپنی ماں نو تے دھوکا دے سکدے جے اپنے استاد نو تے دھوکا دے سکدے جے اپنے بھراواں نو تے دھوکا دے سکدے جے مسجد دے امام نو تے دھوکا دے سکدے جے اپنے رشتہ داراں نو تے دھوکا دے سکدے جے اپنے علاقے دے معزز بندیاں نو تے دھوکا دے سکدے جے علم یعلم بِأَنَّ اللَّهَ یَرَا میرا مالک تے تینوں ویکن والا چھوڑ دیجئے گندیاں دوستیاں چھوڑ دیجئے گندیاں یاریاں چھوڑ دیجئے گندے تعلق رمضان دیاں کڑیاں دا پیغام نوٹ کیجئے میرا بھی رمضان تے جا رہے ہیں لیکن رمضان دا مقصد نہیں جا رہے ہیں رمضان تے گزر رہے ہیں لیکن رمضان دا مقصد باقی ہے اپنے آپ نو پاک کیجئے اپنے دل نو پاک کیجئے اپنی نکاحاں نو پاک کیجئے اپنی سماعتاں نو پاک کیجئے اپنے ہتھاں نو پاک کیجئے اپنے دل دے تخیلات پاک کیجئے اپنی سوچ پاک کیجئے اپنی تنہائی پاک کیجئے اپنے موبائل دی میموری نو پاک کیجئے ایک گندیاں دوستیاں تے گندیاں یاریاں نو چھوڑ دیجئے
میرا ویر گندیاں محفل تے دور دی بات ہے، یہ دنیا تے بندہ اگر کسے کام واسطے محفل قائم کرے نا، اگر دنیاوی امور واسطے جن دے اندر کوئی بھی گندا معاملہ نہیں ہے، بندہ محفل قائم کرے نا، لیکن ان دے اندر بندہ اللہ دا ذکر نہ کرے، ان دے اندر میرے نبی تے درود نہ پڑھے، اللہ نو یاد نہ کرے، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر استغفر اللہ لا الہ الا اللہ، یا اٹھن لگیا کفارہ مجلس دی دعا، یا میرے نبی تے درود نہ پڑھے، چاہے جتنی مرضی پاک محفل کیوں نہ ہوئے، میرے نبی فرماندے نے قیامت والے دن بندہ اس محفل تے بھی پچھتائے گا، آئے کاش میں اس محفل اندر بیٹھ کے بھی اپنے رب نے یاد کیتا ہوں۔ میرا ویر جدو پاک محفل تے بندے نو قیامت والے دن پچھتانا پوے گا، نہ پاک محفل اندر زندگی بسر کرنے والے بندے دا قیامت والے دن کی انجام ہوئے گا، اپنی حداں تے چک مارے گا، آکے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، آئے کاش میں دنیا تے فلاں بندے نو اپنا بیلی نہ بنایا ہوندا، فلاں بندے نو اپنا دوست نہ بنایا ہوندا، کیوں؟ لقد ازلنی عن ذکر بعد اذ جاءنی، میرے دوست نے منو اللہ دی یاد تو غافل کر دیتا ہوں، میرے دوست نے منو نمازاں تو غافل کر دیتا ہوں، میرے دوست نے منو قرآن دیا تلاوتاں تو غافل کر دیتا ہوں، میرے دوست نے منو رمضان دیا پاک کڑی اندر بھی پاک نہیں رہن دیتا، وَقَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا، شیطان تے بندے نو قیامت والے دن رسوا کرام دے ارادے رکھن والا، میرا ویر تین قسم دے پچھتاوے تیرے سامنے بیان کیتے میں، ایک موت دے وقت دا پچھتاوا، دوسرا قیامت والے دن دا پچھتاوا، تیسرا گندیاں دوستیاں دا پچھتاوا، انہوں فیصلہ تیرے ضمیر تے چھوڑ کر کے جا رہے ہیں، آج دی رات تو رب کلو معافیاں منگنیاں نے یا نہیں منگنیاں، اپنے اللہ نال صلح کرنی ہے یا نہیں کرنی، رب قرآن دیا تلاوت والا سلسلہ رمضان تو بعد بھی جاری رکھنا ہے یا نہیں رکھنا، نماز والا سلسلہ رات کو ٹوٹ کر کے تجدہ پڑھن والا سلسلہ رمضان تو بعد بھی جاری رکھنا ہے یا نہیں رکھنا، اگر جاری رکھے گا جنت مل جائے گی، اگر نہ جاری رکھیا میرا ویر صرف پچھتاوا باقی رہ جائے گا، لیکن اس وقت دے پچھتان نال میرا ویر کچھ نہیں بنے گا، آج وقت ہے اللہ کو لوگ معافی مانگیے، اللہ نال صلح کیجئے، اس وقت دا پچھتاوا تے ہوئے گا لیکن پچھتان دا فائدہ نہیں ہوئے گا، اللہ منو تو انو اپنی صلاح دی توفیق عطا فرمان، آخر دعوا یا اللہ۔